رہتے قرآن اتر گئے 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 جنال بدریا چل گئے جنال نہیں آپ واپس سبحان اللہ دریائے نیل کو جو نیچے چھلک کیا جی تک چل رہا ہے آپ سبحان اللہ رہتے قرآن اتر گئے رہنال بدریا چل گئے رہتے قرآن اتر گئے جنال بدریا چل گئے جنام تو کافر ڈر گئے ابن خطاب ابن خطاب ابن خطاب رہتے قرآن اتر گئے رہتے قرآن اتر گئے جنال پہ دریا چل گئے جنال پہ دریا چل گئے جنام تو کافر ڈر گئے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب آیت در بیت اللہ دا کھل گئے فاروق اعظم ایمان کی نین حضور نماز دی تیاری پہ کرے دینا کو سبحان اللہ اگر فاروق اعظم پوچھ دن یا رسول اللہ کی سیدھی تیاری نماز دی تیاری آقا نماز کتا پرسوں دھارے ارکانیت نہیں آج میں ایمان کی نین بیت اللہ اچھ نماز پرسوں کو سبحان اللہ بیت اللہ دے کھل گئے در بیت اللہ دے کھل گئے در بیت اللہ دا کھل گئے آج دشمن تھی پہ مل گئے دشمن تھی پہ مل گئے آج دشمن تھی پہ مل گئے ہر جاتے ہو کے ہل گئے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب عباد صدیق اکبر نے عباد صدیق محبوب مدینے والے کے فیضان نظر دی کیا بات ہے گنڈے بچڑے خود دے راجے ہیں او گھر اطہر دی کیا بات ہے تیہن خاص قریبی رشتے وچ عثمان حیدر دی کیا بات ہے حماد تمام صحابہ جو صدیق عمر دی کیا بات ہے رہتے قرآن اتر دے رہتے قرآن اتر دے جنال پہ دریا چل دے جن نام تو کافر ڈر دے ابن خطاب ابن خطاب عباد صدیق اکبر دے عباد صدیق اکبر دے عباد صدیق اکبر دے نشان بلند عمر دے نشان بلند عمر دے نشان بلند عمر دے نہیں سیدے کول نسر دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایمان کی نئے نقشے بدل گئے نا کو بے شک اتبا ہوتا ہے بالب دے پھر دے وزن کافر چھپ دے پھر دے وزن توجہ پریسو کیا کرنا چاہنا میں گئے نقشے بدل عرب دے گئے نقشے بدل عرب دے گئے نقشے بدل عرب دے کفار راہ نہیں لب دے کفار راہ نہیں لب دے کفار راہ نہیں لب دے یہ فیصلے ہن میرے رب دے ابن خطاب سبحان اللہ شان رسالت زندہ باد شان عمر فاروق زندہ باد علی نگر نگر علی نگر نگر عمر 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 نعرہ تکبیر اللہ ابن خطاب ابن خطاب اور گزارے والے ہوں بڑی قیمتی گال کیا کریں نا بڑی قیمتی گال میں اپنی نظم دا خلاصہ رچی کیا کو سبحان اللہ جیڑی گلی چو جوان گزر دے ہائے ہائے یہ جیڑی گلی چو جوان گزر دے جیڑی گلی چو جوان گزر دے جیڑی گلی چو جوان گزر دے نہ کوئی شیطان نظر دے
جد نام تو کافر درد ابن خطاب ابن خطاب عدل انصاف دی دل کی وجہ کو سبحان اللہ نوکر اٹھتے سوارے تے اب مہار پکڑی ودنا کو سبحان اللہ تے کافر پوچھ دیں سو مسلمانہ کو انہا چوتھا بادشاہ کیڑا ہے تے مسلمانہ دن سالہ بادشاہ او ہے جڑا مہار پکڑی آنے تے ودن جڑا سوارے کومے اے نوکر ہے آپ کو سبحان اللہ انہا ساری اچھا میں حوالے کر کے کلمہ پڑھ چھوڑے آپ کو سبحان اللہ دیکھو عدل انصاف دے چرچے دیکھو عدل انصاف دے چرچے دیکھو عدل انصاف دے چرچے نوکر اٹھتے پیدل چل دے نوکر اٹھتے پیدل چل دے نوکر اٹھتے پیدل چل دے رب آپ بڑھائے درجے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب رہتے قرآن اتر دے رہتے قرآن اتر دے جنال پہ دریا چل دے جد نام تو کافر ڈر دے ابن خطاب ابن خطاب ان تذکر نگر نگر دے آپ سبحان اللہ گلی گلی نگر نگر میں دا عمر دے بغیر عمر بیکار ہے اب بے شک رب کعبہ دی قسمی عمر دے بغیر عمر بیکاری آدھر سویرے کا بھلا شام کو گھر واپس والا وے کو بھلا نہیں آدھے میں آدھا آجری والا ہوں دروازے دوتے کامیاب تھی ویسے رب کعبہ دی قسمی اگر صحابہ کو نمنے سے نئے جہان بھی تناؤ جہان بھی ان وقت توجہ پر سو محبوب تیرے دے عمر دے مولا تے شالا راوے میں تیم سپاہی طاہر عمر دے بردیاں دی شالا ہووے عمر سواری آیا عمر تے مک گئی عمر کفر دی تے کتی شرک دی عمر تباہی جے عمر چے عمر نو نہیں منیا انہاں رو دیا عمر ونیائی تے جے چاہتا ہے پر عمر ونیے دعوت عمر دا بن شہدائی تے کو عمر دیا لوڑا پینیاں طاہر ہو سی پل تے عمر دی شاہی جب سونے پاک نبی منگیا اس عمر جرار دے کیا کہنے جدنا تو کافر گھر وچ ڈر دے او دی للکار دے کیا کہنے بولے فرش تے عرش قرآن بڑھ دے ایدی گفتار دے کیا کہنے طیب دریا دی گل من دے عید کردار دے کیا کہنے رہتے قرآن اتر دے جدی نال پہ دریا چل دے بلند آواز سبحان اللہ ٹائم کھی چکے میں آخری دو شعر پڑھتا ہوں اس کے بعد انشاءاللہ نماز پڑھ دیں توجہ کرنا ہن تذکر نگر نگر دے ہن تذکر نگر نگر دے ہن تذکر نگر نگر دے بے وعدے پانی بھر دے بے وعدے پانی بھر دے بے وعدے پانی بھر دے رل شیر تے بکری چل دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب اور انہاں دی کیا آپتی تھی ہے حضرت علی تے حضرت فاروق اعظم حضرت علی سو رہا ہے فاروق اعظم جواب رہا ہے حضرت علی دی لڑکی ام کلثوم فاروق اعظم دی گھر والی تے میں کی میں نہ کب چپ رسو کیا شان دماد حیدر دے کیا شان دماد حیدر دے کیا شان دماد حیدر دے ام کلثوم دے ور دے امی کلثوم دے ور دے ام کلثوم دے ور دے ود دشمن سر دے مر دے ابن خطاب ابن خطاب ابن خطاب
گال مکاوے گال مک نہیں سکتی آخو بے شک بڑی پیاری گال تے آخری گال ہن تو گال ختم تھی چکی ہے ہر بندہ دکھی بیٹھے اللہ اکھی دیتے ہر بندے کو دیتے لیکن چاہیے آپ ہون دے باوجود بھی اندھا ہوئے کو نظر نہیں آتا آج بھی حضور دے کٹھے ستا پائے اب بکر عمر آقا دے کٹھے ستے پائن ایمان پہ عقیدہ ہے رب کعبہ دی قسمی میرے نبی دا روزہ جنت تو حالا ہے لیکن جنتی چلام پہ کریں واسطے میں آخری گال کر کے گال ختم کر رہا ہوں لے اجری حضور انگار دے لے اجری حضور انگار دے سلطانال صدیق اکبر دے سلطانال صدیق اکبر دے سلطانال صدیق اکبر دے تہوں طیب سجدہ کر دے ابن خطاب و ابن خطاب ایک بڑی گال کی جتنے حضرت اللہ تعالیٰ فوق گھن وجے آمینہ قرآن اللہ سے سارے روح کٹھا گھن وجے مطلب وجے کچھ لوگ آتے پہلے ایک سنجوں پہ کہ ایک کھپوں پہ ایک سنجوں پہ ایک کھپوں پہ یہ نہیں ستے پہ میں آئے دسینوں کو یہ میں ستے پہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے سینے دے برابر کبھی سیڈ نہ صدیق اکبر تک چھین ہے آپ کو دارا کو سبحان اللہ حضرت صدیق اکبر تک چہرہ حضور دے سینے دے برابر اور حضرت صدیق اکبر دے سینے دے برابر فاروق اعظم تک چہرہ آپ کو سبحان اللہ پیچھے میں کینے نہ آکھا کیا آکھا لے اجری حضور انگار دے لے اجری حضور انگار دے لے اجری حضور انگار دے سلطانال صدیق اکبر دے سلطانال صدیق اکبر دے تہوں طیب صفتہ کر دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب رہتے قرآن اتر دے رہتے قرآن اتر دے چٹھی نال پہ دریا چل دے جد نام تو کافر ڈر دے ابن خطاب و ابن آپ کو ابن خطاب ابن خطاب سنتا پڑھ کے لو